انطاکیہ شہر دے اندر حضرت موسیٰ کلیم اللہ علیہ الصلوۃ والسلام سرکار نے ایک دہاڑ مولا دی بارگاہ دے اندر عرض کردے نے مولا سونیا جنت دے اندر میرا ساتھی کیڑا بننا ہے مینوں وکھا دے. بولتے صحیح یار جنت دے اندر میرا ساتھی کیڑا ہونا ہے مینوں وکھا دے. مولا سونے نے آکھیا جا موسیٰ انطاکیہ شہر دے اندر فلاں شخصی نے تیرا جنت دے وچ رفیق ہونا وے. روایتاں مختلف نے جڑی میں پیش کرن لگا وا معتبر تے قوی جناب والا توجہ نال گل سمجھی. حضرت موسیٰ کلیم اللہ علیہ الصلوۃ والسلام چلدے پے نے چلدیاں آپ تھک پے نے. اللہ دے بڑے لاڈلے پیغمبر سن تھک پے نے. آکھدے نے رب سونا میں تو تھک پیا وا ہن کوئی سواری کا انتظام کر دے. رب العالمین سونا فرماندا میرے پیارے موسیٰ جا اس پہاڑی دی دوسری طرف چلا جاؤ ایک میرا بندہ بیٹھا اونوں آکھی تیری سواری دا انتظام کر چھڈے گا. حالانکہ ادھر نبی ہے او بندہ اللہ دا ولی ہے. ہن ویکھی یار وجہ کی ہے نبی کول کوئی نہیں سی علم تو اندے کول ہے سی نہیں. اللہ اپنے پیاریاں دی شان دسنا چاہندا سی. ہن حضرت موسیٰ کلیم اللہ اس نوجوان کول گئے نے اونے اپنا سر گوڈیاں وچ رکھیا ہویا ہے نہ جمے دا چاہ کردا پیا نہ موئے دا غم کردا پیا گوڈیاں وچ سر رکھ کے پیا ہویا ہے. ہن حضرت موسیٰ علیہ السلام دے پیراں دی آہٹ سن کے سر چکیا وے. موسیٰ کلیم اللہ آکھدے نے اللہ دے بندیا مینوں مولا سونے نے تیرے کول سواری واسطے بھیجیا وے سواری دا انتظام کر دے. اس بندے نے مشرق مغرب شمال جنوب تحت الصراط نگاہ ماری ہے اسمان والے نگاہ ماری ویکھیا بدل دا ٹکڑا جاندا پیا وے. بدل دے ٹکڑے نو اشارہ کردا ہے آ تھلے آ جاؤ. اللہ دے پیارے پیغمبر موسیٰ کلیم اللہ نو سواری دی لوڑ ہے. موسیٰ کلیم اللہ نے ویکھیا جدو سواری حاضر ہو گئی آپ فرماندے نے بیلیا میں اللہ دا کلیم میری حکومت ہے وے ساری امت میرا کلمہ پڑھ دیے پر میں صدقے جاواں خیر تیرے کول کیڑا ایڈا عمل ہے کہ تو آسماناں تے ایتھے بیٹھا حکومت پیا کرنا ہے. او نوجوان آکھدا ہے حضور والا میں 40 سال اپنے والدین دی خدمت کیتی ہے. اپنے ماں باپ میرے وڈیرے سن میں انہاں دی خدمت کردا رہیا وا 40 سال دا عرصہ گزر گیا وے میں خدمت کیتی ہے. آخری جدو ایک دہاڑ میری ماں دا آخری ویلا آیا وے فوت ہون لگی ہے میری ماں نے مینوں قریب بلایا مینوں آکھدی آ پترا میرے سینے نال لگ جاؤ. میری ماں نے اپنوں مینوں سینے نال لا کے ہاتھ اٹھائے نے مولا دی بارگاہ دے اندر دعا کیتی مولا سونے ایک تا اس میرے پتر تے جہنم دی اگ نو حرام کر دے دوجی جیڑا میرا پتر جیڑی بھی دعا منگے اے جیڑی دعا منگے ان دی دعا نو قبول فرما لئی. اے ماں نے اس وقت اللہ سونے نے وہی نازل فرمائی فرشتہ اندان کے اندر ماں تیری دعا مولا سونے نے بی بی قبول فرما لئیے تیرا پتر جیڑی بھی دعا منگے گا مولا قبول کر لوے گا تے جہنم تو ہی آزاد کر چھڑیا وے. صدقے جاواں جہنم تو آزادی مل گئی ہے والدین دی خدمت دے نال. ہن او حضرت موسیٰ کلیم اللہ علیہ الصلوۃ والسلام سواری تے پہنچے بیٹھ کے انطاکیہ شہر گئے نے اوتھے جا کے ویکھیا اللہ رب العالمین نے فرمایا فلاں فلاں جگہ تے قصاب دا کام کردا ہے قصائی دا کام کردا ہے. ہن او قصائی دے کول گئے نے آپ سرکار نے ویکھیا او نوجوان ہے سارا دن گوشت ویچدا وے جڑیاں گول گول سونیاں بوٹیاں نے انہاں نو علیحدہ رکھی جاندا ہے. موسیٰ کلیم اللہ فرماندے نے بیلیا اج میں تیرا مہمان ہاں. ہن مہمان بن کے چلے گئے نے آکھدا شام نو گوشت ختم ہوئے آ بیلیا گھر چلیے مہمان نوازی تیری کراں گا. موسیٰ کلیم اللہ تے او قصاب گھر چلے گئے نے. گھر جا کے انہیں اپنے جناب والا سب تو پہلا آکھیا موسیٰ کلیم اللہ تشریف رکھو میں تھوڑی دیر
دیر بعد حاضر ہونا گوشت نو ابالیا سو ابال کے گال کے جناب والا لے آئے اپنے والدین ضعیف نے منجی تے لیٹے ہوئے نے اٹھن دی طاقت کوئی نہیں اٹھ سکدے نہیں لمے پے ہوئے نے اس نوجوان اپنے منہ دے وچ گوشت دیاں بوٹیاں پا کے چت چت کے چنگی طرح پھر اپنی ماں دے منہ وچ پاندا وے اپنے باپ دے منہ وچ پاندا وے جدوں ماں تے باپ رج گئے نے اودوں جناب والا گھر گیا وے پھر حضرت موسیٰ کلیم اللہ علیہ الصلوۃ والسلام واسطے کھانا لے کے آیا وے حضرت موسیٰ کلیم اللہ علیہ الصلوۃ والسلام سرکار نے جدوں گھر چلا گیا وے اس دی ماں تے باپ نے ماں نے ہاتھ چکے نے ہاتھ چک کے ہونٹ ہلدے پے نے موسیٰ کلیم اللہ نے کان قریب کیتا ہے کہ ماں دے منہ دے وچوں کیڑی گل نکلدی پئی ہے ماں آکھدی میرے اللہ اے میرا بیٹا بڑا خدمتگار ہے اینو جنت دے وچ موسیٰ دا سنگ عطا فرماویں ہن اینی گل ہوئی ہے موسیٰ کلیم اللہ اس نوجوان نو آکھدے نے بیلیا تینوں مبارک ہوے تیری ماں دیاں دعاواں قبول ہو گئیاں نے مولا نے جنت وچ تینوں میرا سنگی بنا چھڈیا وے توجہ ہے سونا جنت